السلام علیکم، ست سری اکال، نمستے۔ میں نذیر کہوٹ۔ میں اس ویلے کینیڈا پوسٹ دے سامنے کھڑا تے ایہہ میرے ہتھ وچ ہے سینسس کینیڈا the form. ایہہ دیکھ رہے ہو، سینسس کینیڈا 2021، 2021 the form. ایہہ میں فل اپ کر دتا ہے، ایہہ میں فارم بھر دتا ہے۔ ایہدے وچ میں اپنی مادری زبان پنجابی لکھی ہے۔ عرض ایہہ کرنا ہے کہ کینیڈا وچ رہن والے جنے وی پاکستانی یا انڈین، پنجابی، ہندو، مسلم، سکھ، عیسائی، کینیڈا دے شہری یا ایتھے دے پرماننٹ ریزیڈنٹ نیں، اوہناں نوں درخواست ایہہ کرنی ہے کہ اپنی مادری زبان دے خانے وچ اپنی مادری زبان پنجابی درج کرو۔ اردو پنجاب تے پنجابیاں دی زبان نہیں ہے، ایہہ ہندوستان دے، انڈیا دے پروونس یوپی دی مادری زبان ہے۔ ایہدا پنجاب دے نال کوئی تعلق نہیں ہیگا۔ اسی دیکھ رہے ہاں کہ سوشل میڈیا دے اتے اور سو مچ سو کہ انگلینڈ دی جیہڑی ہے مردم شماری، اوہدے وچ وی لوک اپیلاں کر رہے نیں کہ اپنی مادری زبان پنجابی یا سندھی یا پشتو یا بلوچی نہیں لکھو، اردو لکھو۔ بھائی کیوں لکھیں؟ کیوں لکھیے؟ ساڈی مادری زبان پنجابی، اسی اردو کیوں لکھیے؟ تسی اپنی زبان چھڈ دو گے؟ تسی کیوں نہیں لکھدے اپنی مادری زبان، اپنا اردو دی تھاں تسی پنجابی لکھو؟ پنجابی تے پاکستان دی 60% آبادی دی زبان ہے۔ عرض ایہہ کرنی ہے کہ پنجابی زبان نوں کینیڈا وچ تیسرے نمبر توں ختم کرن واسطے، تھلے لیان واسطے، اردو بولن والے ظاہر ایتھے کینیڈا وچ اقلیت نیں، مائنارٹی نیں۔ پنجابی جیہڑے پاکستانی تے پنجابی انڈین نیں، اوہ میجورٹی وچ نیں۔ اس واسطے ساڈی زبان دے خلاف سازش ہو رہی ہے اور ایہہ الیگل ہیگا، ایہہ غیر قانونی حرکت ہو رہی ہے، جیہڑی کہ اسی رپورٹ کر چکے ہاں۔ سو سارے دوستاں نوں، سارے بھیناں بھراواں نوں، جیہڑے وی پنجابی مسلمان، اپنا انڈین، پاکستانی، ہندو، سکھ، عیسائی ایتھے کینیڈا وچ رہ رہے نیں، اپنی مادری زبان مردم شماری دا جیہڑا فارم ہے سینسس کینیڈا دا، اوہدے وچ تسی پنجابی انٹر کرو۔ ساڈی زبان نوں، ساڈی مادری زبان نوں فائدہ ہونا ہے۔ جے اسی اردو یا ہندی لکھاں گے تے ساڈی زبان نہیں، اردو بولن والیاں دا تے ہندی بولن والیاں نوں فائدہ ہوئے گا تے ساڈی زبان دا نقصان ہوئے گا تے اسی جیہڑے بحیثیت پنجابی کمیونٹی کینیڈا وچ بہت سارا نقصان اٹھاواں گے۔ ساڈی زبان، ساڈی کلچر، ساڈی جیہڑی سہولیات نیں کینیڈا ساڈی زبان نوں، ماں بولی نوں ملیاں نیں، اوہ ساریاں ساڈے کولوں کھوہ لئیاں جان گیاں۔ کیوں کہ اردو یا ہندی جیہڑی ہیگی، اوہ ساڈی زبان نہیں ہیگی، ایہنوں دوجے لوک آپریٹ کردے نیں۔ اس دی بنیاد دے اتے اپنی زبان اسی پنجابی لکھنی ہے۔ بہت شکریہ۔